گھرانے نو برا بلا کیا جاندہ ہے۔ حضرات جے نہیں سمجھ آئے تے میں سنن نسائی دے اندروں ایک واقعہ پڑھ کے سنانا میرے اور تھوڑے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نماز پڑھا رہے ہیں، اور نبی علیہ الصلوۃ والسلام جدو رکوع تو کھڑے ہوندے نے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے سمع اللہ لمن حمدا۔ اچانک ایک صحابی رسول دے منہ دے اندروں اچانک آواز نکل جاندی ہے، اونچی آواز نکل جاندی ہے کہ ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی۔ نبی علیہ الصلوۃ والسلام نماز تو فارغ ہوندے نے اور نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ تھوڑے اندروں ایک کنے کلمہ بولیا ہے۔ سارے صحابہ ڈر دے نال سہمے ہونے کہ اللہ دے نبی کدی ساڈے نال ناراض ہی نہ ہو جان، کیونکہ صحابہ کرام اپنی مرضی دے نال نہیں بولیا کردے سی، کسے بھی کام تے اپنی مرضی دے نال امر کرنے والے نہیں سی۔ حضرات نبی علیہ الصلوۃ والسلام دوجی دفعہ پھر پوچھتے نے اے میرے صحابہ تھوڑے اندروں ایک کنے جملہ بولیا ہے۔ صحابہ خاموش نے۔ جدو تیسری دفعہ نبی علیہ الصلوۃ والسلام فرما دے نے اے میرے پیارے صحابیو اے تھوڑے اندروں کنے جملہ بولیا ہے، تے ایک صحابی کھڑا ہو جاتا ہے اے اللہ دے رسول میں اپنی زبان تے کنٹرول ہی نہیں کر سکیا، میں اللہ دی کبریائی اور اللہ دی بڑھائی اور اللہ دی تعریف کرن لگیا، میرے جذبات کنٹرول اندر نہیں رہے۔ اللہ دے رسول میری زبان درو اچانک ہی الفاظ اونچے نکل جاندے نے تو نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ خوش ہو جاؤ جدو اس میرے پیارے صحابی نے اونچی آواز نال کیا سی ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی، تے اللہ تعالیٰ نو اے جملہ اتنا پسند آیا، اللہ نو اتنا اے جملہ میرے صحابی دا چنگا لگیا، اللہ تعالیٰ نے فوراً مسجد نبی دے اندر 39 فرشتیاں نو نازل کر دیتا کہ میرے محبوب پیغمبر دی زبان دے اندروں جیڑا جملہ نکلا ہے اینو فوراً جناب فوراً اٹھا لو۔ حضرات دیکھ لو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے ایک ایک جملے نو اٹھان واسطے مسجد نبی دے اندر 39 فرشتے نازل ہو رہے ہیں۔ حضرات پھر میں کیوں نہ کہاں حیا کرو پیغمبر دے صحابہ دا جنہ دا حیا آسمان دے پاک باز فرشتے کردے نے، احترام کرو نبی دے یاراں دا جنہ دا احترام آسمان دے نوری ملائکہ کردے نے، حیا کرو پیغمبر دے صحابہ دا جنہ دا ایک ایک بول اٹھان واسطے مسجد نبی دے اندر 39 فرشتے نازل ہوندے رہنے۔ حضرات نہیں سمجھ آئے میں صحیح مسلم دے اندر واقعہ پڑھ کے سنانا میرے اور تھوڑے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی وہ جناب کہہ رہے اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واسیلا۔ جدو اس صحابی نے نبی علیہ الصلوۃ والسلام دی موجودگی اندر اسی طرح صحابہ کرام دی مجلس لگی ہوئی ہے، میرے محبوب پیغمبر بھی موجود نے اور اس نوجوان صحابی نے اونچی آواز نال کہہ دیتا اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واسیلا۔ تو نبی علیہ الصلوۃ والسلام فرمانے نے نبی علیہ الصلوۃ والسلام اس اپنے نوجوان صحابی نو اور اپنی پوری جماعت نو مخاطب ہو کے 3 گلاں کردے نے۔ سب نالوں پہلی گل نبی علیہ الصلوۃ والسلام کردے نے اے میرے صحابی جدو تیرے منہ دے اندروں اے جملہ نکلیا سی اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واسیلا، میں اللہ دے نبی نو جملہ پسند ہی بڑا آ گیا ہے۔ حیا کرو پیغمبر دے صحابہ دا جنہ دا حیا آسمان دے پاک باز فرشتے کردے رہنے۔ ویکھ لو صحابی رسول دی زبان اندروں ایسا خوبصورت جملہ نکلا ہے، اللہ دے نبی فرماندے نے مینوں جملہ پسند ہی بڑا آ گیا ہے۔
دوجے نمبر تے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جدوں میرے صحابی دی زبان اندروں یہ جملہ نکلیا سی میں نگاہ رسالت نال کی ویکھیا ہے کہ اللہ تعالیٰ نے آسمان دے ستے دروازے کھول دیتے نے اور اس جملے نو اٹھان واسطے نورانی فرشتیاں دی جماعت نو نازل کر دیتا ہے۔ اور تیجے نمبر تے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اللہ تعالیٰ نو اے تیرے جملے اینے پسند آئے نے، اللہ تعالیٰ نے تیرا جملہ اٹھان واسطے 12 فرشتیاں نو نازل فرما دیتا ہے۔ حیا کرو پیغمبر دے صحابہ دا جنہ دا حیا آسمان دے پاک بال فرشتے کردے رہنے، احترام کرو میرے محبوب پیغمبر دے صحابہ دا جڑے جنہ دے ایک ایک بول نو اٹھان واسطے مسجد نبی دے اندر 12 فرشتے نازل ہوندے رہنے۔ حضرات نہیں سمجھ آئی تو میں صحیح بخاری دے اندروں ایک اور واقعہ سنانا چاہنا۔ میرے اور تھوڑے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ اے جناب تنہائی دے اندر علیحدگی دے اندر اکیلے ایک نکر دے اندر بیٹھ کے اللہ دے قرآن دی تلاوت کر رہے ہیں اور قرآن پڑھ رہے ہیں اور اللہ پاک دے قرآن دی تلاوت کر رہے ہیں اور انہاں دا جڑا بیٹا یا سی وہ بھی انہاں دے کول لیٹیا ہوا ہے اور ایک روایت دے اندر سورۃ قاف دے الفاظ نے اور دوسری روایت دے اندر سورۃ بقرہ دے الفاظ نے کہ سیدنا حضرت اسید بن حضیر تلاوت قرآن پاک دی کر رہے ہیں۔ اچانک سیدنا اسید بن حضیر دا جڑا گھوڑا ہے انہیں جناب پھدکنا شروع کر دیتا ہے، ٹپکنا شروع کر دیتا ہے اور سیدنا حضرت اسید بن حضیر نے اپنی نماز نو جلدی دنال مختصر کر کے کمپلیٹ کیتا اور اپنے بیٹے یا نو سیڈ دے کیتا کہ ہو سکتا ہے گھوڑے دے تھلے میرا بیٹا نہ آ جاوے۔ تے سیدنا حضرت اسید بن حضیر کی ویندے نے کہ آسمان تو جڑیاں جناب کرنا نے وہ میرے گھر دی طرف آ رہے ہیں، اجالے میرے گھر آ رہے ہیں جناب، روشنی میرے گھر دے اندر آ رہی ہے، نور میرے گھر دے اندر آیا ہے۔ اور سیدنا حضرت اسید بن حضیر نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر صبح حاضر ہوندے نے، اے اللہ دے رسول رات نو میں تہجد دی نماز واسطے جا گیا سی اور میں اللہ دا قرآن دی تلاوت کر رہا سی اور میرے نال واقعہ یہ پیش آیا ہے تے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر تو ساری رات فجر تک قرآن مجید دی تلاوت کردا رہندا تے اسی طرح تیرے گھر دے اندر فرشتیاں دی جماعت آندی رہندی، تیرے گھر دے اندر نور آندا رہندا، تیرے گھر دے اندر کرنا آندیاں رہندیاں۔ حضرات حیا کرو پیغمبر دے صحابہ دا جنہاں دے قرآن دی تلاوت سنن واسطے آسمان تو پاک باز فرشتیاں دے ایک بہت بڑی جماعت سیدنا حضرت اسید بن حضیر دے گھر دے اندر داخل ہوئی ہے۔ حیا کرو پیغمبر دے صحابہ دا جنہاں دا حیا آسمان دے پاک باز فرشتے کردے نے، احترام کرو میرے محبوب پیغمبر دے صحابہ دا جنہاں دا احترام نبی علیہ الصلوۃ والسلام کردے رہنے۔ حیا کرو میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا جنہاں نے اپنا مال، اپنی جان، اپنی اولاد سب کچھ دین واسطے وقف کر دیتا۔ حضرات جے نہیں سمجھ آئی تے میں جنگ احد دا ایک واقعہ پڑھ کے سنانا چاہنا۔ میرے اور تھوڑے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت ابن ابی عامر نے، اور اے روایتاں بھی دو قسم دیاں نے، ایک روایت اندر ابن ابی عامر دے نام نقل ہویا ہے اور دوسرے دے اندر سیدنا حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ دا نام ہے۔ سیدنا حنظلہ یا سیدنا ابن ابی عامر رضی اللہ تعالی عنہ انہاں دی شادی دی پہلی رات ہے اور اپنے گھر دے اندر لگے پھردے نے، اچانک نبی علیہ الصلوۃ والسلام دی آواز سیدنا حضرت حنظلہ یا ابن ابی عامر دے کنا تے پہ گئی، اے میرے صحابہ جنگ احد دے اندر آ جاؤ، اے میرے صحابہ جنگ احد دے اندر حاضر ہو جاؤ، اللہ دی توحید علم نو بلند کرن واسطے اور میرے حدیث دے پرچم نو بلند کرن واسطے اور اللہ دے جناب دین اور اسلام نو پوری دنیا تے نافذ کرن واسطے اور انہاں کافراں دے نال جہاد اور قتال کرن واسطے جنگ احد دے اندر حاضر ہو جاؤ۔ سیدنا حضرت حنظلہ اتنی تیزی دے نال نکلے نے
انہاں نو فرضی غسل کرنا بھی بھول گیا اور سیدنا حضرت حنزلہ رضی اللہ تعالی عنہ جنگ احد دے اندر لڑدے لڑدے شہید ہو جاندے نے جدو شہداء صحابہ دیاں جناب میت نو اکٹھا کیتا جاندا ہے تو نبی علیہ الصلوۃ والسلام کی فیدے نے نہ میت دے اندر حضرت حنزلہ موجود نے اور نہ جڑے زندہ صحابہ نے انہاں دے اندر حضرت حنزلہ موجود نے میرے محبوب پیغمبر فرماندے نے اے میرے صحابہ حنزلہ نو تلاش کرو حنزلہ نو ڈھونڈو حنزلہ کتے چلے گئے نے ہو سکتا ہے کہ کتے زخمی نہ ہون تے انہاں نو تسی تلاش کرو میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی تلاش کرن لگ جاندے نے تے ایک نکر تے جا کے کی ویندے نے سیدنا حضرت حنزلہ شہید ہو گئے نے سیدنا حضرت حنزلہ جام شہادت نوش فرما گئے نے اور جڑا انہاں دا جسم ہے انہاں دے اندروں تازہ پانی دے قطرات نظر آ رہے ہیں انجی لگتا ہے کہ جنہیں سیدنا حضرت حنزلہ نو کسی نے غسل دیتا ہے لیکن صحابہ فرماندے نے اللہ دے رسول ایتھے نزدیک کوئی چشمہ بھی نہیں پھر حضرت حنزلہ نو غسل کون دے سکتا ہے نبی علیہ الصلوۃ والسلام تھوڑی دیر خاموش رہے اور بعد اندر نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ میرے اس صحابی سیدنا حضرت حنزلہ رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر جاؤ اور انہاں دے کولوں پتہ کرو کہ میرا حنزلہ کس حالت اندر جنگ جہاد اندر آیا ہے قتال کرن واسطے آیا ہے جدو انہاں دی بیوی کو پوچھا گیا تے او فرماندیاں نے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جی میرے خامد نے میرے شوہر نے تھوڑے صحابی رسول سیدنا حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ تے لازمی غسل سے فرضی غسل سے لیکن جدو انہاں دے کنا تے تھوڑی اے آواز پہنچی تے حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے اے حنزلہ اگر تو نہان لگ گیا تے ویکھی کدی نبی علیہ الصلوۃ والسلام دے حکم دے اندر تخیر نہ ہو جاوے اس وجہ تو بغیر غسل تو ہی حنزلہ تھوڑا حکم سمجھ کے اور تھوڑا آرڈر مان کے جہاد واسطے حاضر ہو گئے سی تو نبی علیہ الصلوۃ والسلام کی فرما دے نے اے میرے صحابہ خوش ہو جاؤ پریشانی والی کوئی گل نہیں اس سارے حنزلہ نو اگر کسی نے غسل دیتا ہے تے آسمان دے پاک بار فرشتیاں نے دیتا ہے پھر میں کیوں نہ کہاں حیا کرو پیغمبر دے صحابہ دا احترام کرو میرے محبوب پیغمبر دے صحابہ دا جنہاں نو غسل دین واسطے آسمان تو پاک بار فرشتے آ رہے ہیں پھر آج دا جڑا کالے دل والا ہے کالے لباس والا ہے کالے عقیدے والا ہے گندے عقیدے والا ہے گندی زبان والا ہے وہ صحابہ رسول تے تبرہ کرتا ہے ماں عائشہ دے دوپٹے تے کیچڑ اچھالتا ہے سیدنا حضرت عثمان دے حیا دے بارے بکواس کرتا ہے میرے ابو بکر نو گانا کرتا ہے میرے عمر دی عدالت اندر شاہ کرتا ہے کاتب قرآن کاتب وحی سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو برا بلا کہندے نے اور سیدنا امام الحدیث سیدنا حضرت امام ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے بارے بکواس کردے نے کہ اے صحابہ کرام نے جناب جڑے نبی علیہ الصلوۃ والسلام دی وفات تو بعد جناب اے پھر گئے سے حضرات میں تھوڑے کول سوال کرنا چاہنا کہ اگر نبی علیہ الصلوۃ والسلام دی وفات تو بعد نبی علیہ الصلوۃ والسلام دی دور دے اندر یا نبی علیہ الصلوۃ والسلام دی وفات تو بعد صحابہ ایمان تو پھر گئے سے حضرات صحابہ احد میدان اندر کی کرن گئے سے اگر صحابہ ایمان والے نہیں سے پھر جنگ بدر دے اندر کی کرن گئے سے اگر صحابہ ایمان والے نہیں سے پھر خندق اندر کی کرن گئے سے اگر صحابہ ایمان والے نہیں سے پھر انہوں نے اپنی بیٹیاں نو اپنے بیٹیاں نو اور اپنے آپ نو اور اپنی جاناں نو اور اپنے مال نو کس وجہ تو قربان کیتا حیا کرو پیغمبر دے صحابہ دا جنہ دا حیا آسمان دے پاک پاک فرشتے کردے نے احترام کرو آسمان دے نوری ملائکہ دا ویکھ لو میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا آپس دے اندر پیار ویکھ لو آپس دے اندر محبت ویکھ لو آپس دے اندر عقیدت ویکھ لو ایویں بکواس کردے نے ایویں جناب بھونک دے نے کالے دل والے کالی زبان والے کالے عقیدے والے کالے لباس والے اور کالے دل والے کالے چہرے والے کہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین آپس دے اندر بڑے سخت سے انہاں دی آپس اندر
پیغمبر نہیں بنتی سی۔ یہ حضرات ویکھ لو قرآن پاک دی آیت ہے، سورت فتح ہے، آخری سورت دا آخری آیت ہے، میرے محبوب پیغمبر تے اللہ تعالیٰ نے قرآن نازل کر دیتا، رحماء بینہم، رحماء بینہم، کہ اے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے او صحابہ نے جڑے آپس اندر پیار کرن والے نے، جڑے آپس اندر محبت کرن والے نے، حیا کرو پیغمبر دے صحابہ دا، احترام کرو پیغمبر دے صحابہ دا، احترام بیان کرو میرے محبوب پیغمبر دے صحابہ دا۔ ہر گھر دے اندر اور ہر لائبریری دے اندر اور ہر مسجد دے اندر ایک ایسی کلاس دا آغاز کیتا جاوے جس کلاس دے اندر میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی شان بیان کیتی جاوے، مقام بیان کیتا جاوے، انہاں دی عزت بیان کیتی جاوے، انہاں دی قربانیاں دا جڑیاں اسلام واسطے قربانیاں دتیاں نے انہاں نو بیان کیتا جاوے۔ اور اللہ تعالیٰ دے کولوں میں دعا کرنا کہ اللہ تعالیٰ سانو اصحاب رسول دے نال محبت اور سچی عقیدت نصیب فرمائے۔ حضرات ذی وقار صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی جماعت میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی جماعت وہ ہے کہ جنہ دا تذکرہ تورات دے اندر بھی موجود ہے، انجیل دے اندر بھی موجود ہے، اور ایک قرآن پاک تو میرے محبوب پیغمبر دے صحابہ دا شان بیان کردیاں، مقام بیان کردیاں نظر آندا ہے۔ حیا کرو پیغمبر دے صحابہ دا، احترام کرو پیغمبر دے صحابہ دا، کہ جنہ دا حیا آسمان دے پاک باز فرشتے کردے رہنے۔ اللہ تعالیٰ دے کول دعا ہے کہ جو کچھ میں بیان کیتا ہے اندے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی عالم بالصواب۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔